لو جی دوستاں، بیلیاں، متراں لئی اک مزاحیہ نظم جیہدا سرنامہ اے شہری بابو۔ شہری بابو نظم تہاڈی خدمت وچ پیش کردے آں۔ اس توں پہلے میرے یوٹیوب چینل نوں سبسکرائب کرو، لائک تے شیئر کرو۔ لو جی، ہن شروع کردے آں نظم شہری بابو۔ شہری بابو وائف نوں لے کے پارک دے وچ جاندا۔ شہری بابو وائف نوں لے کے پارک دے وچ جاندا۔ کمپنی ولوں بونس ملیا، خوشیاں سی مناندا۔ ہتھ بیگم دے ہتھاں وچ پا کے گیت پیار دے گاندا۔ ہتھ بیگم دے ہتھاں وچ پا کے گیت پیار دے گاندا۔ شاہ رخ وانگوں کرے اداواں، نالے دیسی بھنگڑے پاؤندا۔ خوشیاں والی رت سی جیہڑی واہوا اس منائی۔ مکیا ویلا خوشیاں والا، اک نویں مصیبت آئی۔ بچہ اک آ کے اوتھے کر گیا ڈھیر شیطانی۔ گل والا بمب سٹ کے اوتھے بن گیا دشمن جانی۔ کہندا انکل کل سی تیرے نال جو آنٹی، اوہ سی بہتی سوہنی۔ آہ کی چک لیایا اج توں جیویں کوئی شے ڈراؤنی۔ گل جد اوس شیطان نے ایہو اوتھے آ کے آکھی، سن کے طیش وچ آ گئی بیگم، بن گئی وڈا ہاتھی۔ گل سن باؤ وی کمبیا تے اڈ گئے اوہدے ہوش۔ بیگم دے ہتھ جتی ویکھ کے فوراً ہویا بے ہوش۔ بندہ ڈگ پیا دیکھ کے اوتھے اکٹھے ہو گئے لوک۔ پانی پا پا ٹھاون اس نوں، باؤ اکھ نہ کھولے، نہ اوہ ہلے، نہ اوہ جلے، نہ ہی مونہوں بولے۔ بیگم کہندی، جاؤ لوکو، اس آپے ہی اٹھ ہے پینا۔ مار توں ڈردا مچلا ہویا، ایہہ ہے بڑا سیانا۔ لمے پئے دے دو تن جتیاں لک چ بیگم پائیاں۔ ابھڑ واہے اٹھ کے باؤ نے گھر نوں دوڑاں لائیاں۔ رہندی کھوہندی کسر جو بیگم گھر جا کے سی کڈھی، ہڈی پسلی ٹٹنوں بچ گئی، اوداں کسر نہ چھڈی۔ ڈھلا جیہا ہو کے باؤ باہر گھروں فیر آندا، نہ کیتے دی ملی سزا سی، پارک جا پچھتاندا۔ غصے نال فیر لے کے رکشہ مڑ پارک وچ جاندا۔ کتھے گیا شیطان اوہ بچہ، جا کے رولا پاندا۔ لبھ جاوے اک وار جے مینوں، چنگا اوہنوں کٹاں۔ پھڑ بالاں توں دو تن لاہواں، نالے اوہنوں پچھاں۔ 5 سالاں وچ پہلی واری میں اج پارک وڑیا۔ کیہڑی اوہدی ماں سی لگدی، جیہدے نال مینوں پھڑیا۔ ایویں مینوں ذلیل کرایا، خوشیاں چلھے پائیاں۔ کیہنوں دساں، کی دساں میں، پھردا وانگ شدائیاں۔ اس قصے توں سکھو سبق تسی وی بھینو بھائیو، پچھے کسے شیطان دے لگ کے ایویں نہ ہڈ کٹائیو۔ پچھے کسے شیطان دے لگ کے ایویں نہ ہڈ کٹائیو۔